الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. آواز نہیں کھل سکتی آواز کعبے نو آن سجایا میرے محمد نے. ایک کو تھوڑی کھول دے ایک کو بھی کھول دے کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے دیاں نو مانیاں نو مار دیندے سن زندہ بیچاریاں نو گار دیندے سن دیاں دا شان ودایا میں
محمد نے شجرہ بھی آپ نو سلام کیتے نے شجرہ بھی آپ نو سلام کیتے نے جانورا چل کے کلام کیتے نے پتھرانو کلمہ پرایا میرے محمد نے دکھیانو گل نل لایا میرے محمد نے ہر قسم دی حمد و ثنا تعریفات کی برائی برہائی یکتائی شہنشاہی بادشاہی اس اکیلے اللہ باز سے جو کل کائنات داتا گنج بخش فیض عالم دستگیر بگری بنانے والا روزی روٹی اولاد اور مال دینے والا واللہ علی کل شیء قدیر فعال لما یرید درود و سلام امام الانبیاء امام کائنات امام الہدا امام اعظم امام مرشد امام الحرمین امام القبلتین امام الاولین امام الآخرین امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب احمد مجتبی محمد مصطفیٰ سب کو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اعلی و بالات رحمت و بخشش دی دعا آل رسول اہل بیت ازواج مطہرات صحابہ اکرام تابعین تبع تابعین اعظام اولیاء اکرام محدثین علماء دین اجمعین سننے والے میرے بڑے پیارے محترم سب بھائیوں دوستوں بزرگوں نوجوانوں بچیوں اور سننے والی میری پردہ نشین ماں اور بہنوں جس آیت کریمہ نو تواڈے سامنے تلاوت فرمایا اللہ رب العالمین دے قرآن مجید فرقان حمید دا آخری سپارہ سورۃ دا نام سورۃ دوحہ رب تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر اعلان فرمایا علم یجد کا یتیمن فآوا اسی اپنے محبوب نو اپنے آخری نبی نو در یتیم بنا کے دنیا دے اندر مبعوث فرمایا تو ہڈے کو میں سوال کرا کہ دنیا دے اندر کوئی ایسا مینوں درخت دکھلاؤ کہ جس درخت نو پیسے لگ دے نے یقیناً تسی کہو گے دنیا دے اندر کوئی اس طرح دا درخت نہیں کہ حافظ صاحب جنوں پیسے لگ دے ہومن لیکن اس طرح دا درخت دنیا دے اندر موجود ہے بلکہ ہر گھر دے اندر موجود ہے ہر گھر دے اندر وہ درخت موجود ہے اس درخت دا نام باپ ہے وہ باپ اس طرح دا اور ایسا درخت ہے جس درخت تو اسی پیسے اتار کے اپنی فیساں بھی دینے ہیں اس درخت تو پیسے اتار کے اسی عیدی شاپنگ بھی کرنے ہیں اس درخت تو پیسے اتار کے اسی اپنے جتنے بھی اخراجات نے ساڑھے وسائل میں اسی پورے کرنے ہیں اس درخت تو پیسے اتار کے کالجز یونیورسٹیز دی فیساں اور داخلے بھیجنے ہیں اس درخت تو پیسے اتار کے اسی رمضان دیاں افطاریاں بھی کرنے ہیں رمضان المبارک دیاں سحریاں بھی کرنے ہیں باپ دنیا دے اندر اس طرح دا درخت ہے درخت ہے وے اسی انہوں استعمال بھی کرنے ہیں لیکن قدر نہیں کرتے نہ سانو باپ دی قدر ہے اور نہ سانو ماں دی قدر ہے زیادہ لمبی چوری تمہید نہیں مینوں ٹائم تھوڑا ملا انشاءاللہ کوشش کروں گا اس ٹائم دے اندر اپنی گفتگو مکمل کراں اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کراں تسی دوست احباب جو کچھ سنو اللہ تعالیٰ سانو سارے نو او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے اور میں دعا کرنا مسافراں گجراں والا تو آیا ہاں میرے دوست احباب بزرگ نوجوان جتھوں جتھوں چل کے آئے نے اللہ دے کولو دعا ہے اللہ رمضان المبارک دے آخری دن جا رہے نے آخری تاکرات ہے اللہ اس تاکرات دی صدقے دی وجہ تو اللہ تعالیٰ ساڑھے سارے دے گناہاں نو معاف فرمائے
تے پرا قرآن سارے دوست صاحب آپ جاگ دے پینے اچھا بھئی تسی تھوڑی جی میں نال محبتہ ثبوت دیو قریب آ جاؤ بزرگانوں چھوٹے جوان اور باقی مرد جرے نا میرے قریب آ جاؤ نبی پاک دی حدیث سے صحابہ فرمان دینے نبی پاک جدو گفتگو کر دینے نا اسی اتنا قریب ہو کے بیٹھ جان دے اگر ایک چادر ساڑھے ہوتے دے دیتی جائے اسی ایک چادر دے نیچے سارے دوست جتنے صحابہ کرامہ سارے پورے آ جان دے تے سارے دوست ادھروں ہی حساب آؤ آ جاؤ آ جاؤ اللہ دی رضا واسطے جنہ قریب ہو کے سنو گے اللہ تعالیٰ انشاءاللہ انہیں عمل دی توفیق عطا فرمائے گا تو سارے نبی پاک دی ذات درود پڑھو میں تانوں قرآن سناوا جناب محمد اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ نے فرمایا میں اپنے محبوب نو اپنے آخری نبی نو در یتیم بنا کے دنیا اندر مبعوث فرمایا میرے تے تیرے آخری نبی دنیا تے نہیں آئے اللہ تعالیٰ نے باپ دا سایہ اٹھا لیا میرے نبی دی 6 سال دی عمر ہے اللہ تعالیٰ نے میرے نبی دی ماں دا سایہ بھی اٹھا لیا میرے نبی دی 8 سال دی عمر ہے میرے نبی دے نال پیار کرن والا میرے نبی دے دادا جان دا سایہ بھی اللہ نے اٹھا لیا اس واسطے میں کہنا وا جب وہ پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا ہوا جب بولنے لگے تو ماں کا سایہ بھی اٹھ گیا ذرا چلنے لگے تو دادا بھی راہ اجل ہوا یوں ایک کر کے ہر سایہ اٹھتا چلا گیا یہ سائے پسند نہ آئے میرے ذوالجلال کو اپنے ہی سائے ملے لیا آمینہ کے لال کو ایک کر کے اللہ نے ہر سایہ اٹھا لیا باپ آون تو پہلے چلا گیا 6 سال دی عمر ماں دنیا تو چلی گئی 8 سال دی عمر دادا پیار کرن والا قدم قدم تے محبت کرن والا جدائیاں پا گیا اللہ نے سائے پسند نہ آئے اللہ نے اپنے سائے دے اندر لے لیا نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن نا دیکھیا بار گلی دے اندر نا بازار دے اندر چھوٹے چھوٹے بچے ابو کہہ کے بلا رہے نے پر نبی میرے نا جدو گھر آئے نا آن کے کہنے لگے اماں اے میرے یار دوست بار گلی بازار دے اندر ابو کہہ کے بلاندے نے میرا ابو کدوں آئے گا میرا باپ کدوں آئے گا سیدہ آمینہ نا اپنے محمد دی انگلی پکڑی پہلے میرے نبی دے دادا جان دے کولو اجازت لے کے نا لے کے جا رہے نے کتے حضرت عبداللہ دی قبر تے لے کے جا رہے نے ایک حدیث دے اندر رہندا کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدوں اپنے باپ دی زیارت کر لینا واپس آ رہے نے مدینہ شریف اور مکہ شریف ادھے درمیان دندر جگہ مقام ابوا ہے میرے نبی اتھے پہنچے کونین دے ولی صلی اللہ علیہ وسلم انہا دی والدہ سیدہ آمینہ نے ڈھیرے لگا لے سیدہ آمینہ دی طبیعت نساز ہو گئی سنیا جم سیدہ آمینہ دی طبیعت نساز ہو گئی
کہنے لگی بیٹے محمد میرے قریب آ جا۔ جدو میرے نبی ماں دے کول چلے گئے، سیدہ آمینہ نے اپنے محمد نو سینے نہ لگا لیا۔ سیدہ آمینہ کہنے لگی آجا بیٹا میرے سینے لگ جا، تیری ماں ٹر چلی، مینوں انج لگدا ہے ہون میری زندگی نے میرے نال وفا نہیں کرنی، میرا آخری ویلا آ گیا ہے۔ میرے نبی دیاں اکھیاں ڈول گئیاں، میرے نبی فرمان لگے اماں ہلے جائینا، میں تے دنیا تے نہیں آیا، میرے باپ دا سایہ چلا گیا، اج اماں تو بھی جدائیاں پا کے ٹر چلنی، اماں جائینا۔ سیدہ آمینہ نے اپنی لونڈی ام ایمن قریب بولا لیا، ام ایمن سیدہ آمینہ دے قریب آ گئیاں۔ سیدہ آمینہ کہنے لگیاں ام ایمن نو رونا دیویں، اینو ماں دی کمی نہ یاد دیویں، اینو باپ دی کمی نہ یاد دیویں، اینو باپ والا پیار بھی دیویں، اینو ماں والا پیار بھی دیویں۔ ام ایمن میں ٹر چلنی میرے محمد نو پیار کریں، میرے محمد نو ماں دی کمی نہ یاد دیویں۔ میرے نبی فرمان لگے اماں جائینا، میں کی دے سینے لگاں گا، میں کنوں اماں اماں کہہ کے بلاواں گا۔ ادھروں سیدہ آمینہ دی روح پرواز کر گئی، میں ایدہ رنگ اس طرح پیش کرنا وا۔ سیدہ آمینہ دی روح پرواز کر گئی، تے میاں صاحب فرمان دینے ماں والے ماں دے کل سیف فریاد لے جاندے، پر مویاں ماں والے رو رو آپے چپ کر جان دے۔ میرے نبی دی ماں وفات پا گئی، ام ایمن میرے نبی نو لے کے مکے دے اندر آ گئی۔ وقت گزردا جا رہا وے، گزردا جا رہا وے، اللہ نے میرے نبی نو نبوت عطا کی تھی، اللہ نے میرے نبی نو غلام عطا کی تے، میرے نبی دے نال ساتھی رل دے جا رہے نے۔ میرے نبی چل دیا مدینے آ گئے، کون دے والی ایک دن بیٹھے رو رہے، میرے نبی دے دل دے اندر ماں دی یاد آ گئی، میرے نبی زوروں کی تاروئی جا رہے نے، کون دے والی نے حدیث دے اندر پرے آوے، میرے نبی نے اللہ دے گے ہٹیوں اٹھا لے، میرے نبی فرمان لگے یا اللہ منو اجازت دے دے، میں اپنی ماں دی قبر دے جا کے دعا کر لواں۔ اللہ نے فرمایا سونیا نانا تو ماں دی قبر تے جا کے دعا نہیں کر سکدا، کون ہے دے والی نے فرمایا تھوڑا جا ٹائم گزردا پیاوے، میرے نبی نے فرمایا یا اللہ جی منو دعا دی اجازت نہیں دینی، منو اپنی ماں دی قبر دا دیدار کر لین دے، منو ماں دی قبر دی زیارت کر لین دے۔ اللہ نے فرمایا سونیا جلدی جاؤ، جا کے ماں دی قبر دی زیارت کر لو۔ میرے نبی صحابہ دے نال جا رہے نے، میرے نبی مدینیوں باہر آگے، میرے نبی قبر تے کھلوں کے رو رہے، میرے نبی زوروں کی تاروئی جا رہے نے، میرے نبی دے صحابہ کہنے لگے سونیا رونا کیوں ہے، میرے نبی فرمان لگے صحابہ تہانوں نہیں پتا میں کیوں رو رہا ہاں۔ صحابہ کہنے لگے سونیا یا اللہ جان دائے یا اودا رسول جان داوے، کون ہے دے والی نے فرمایا صحابہ اے منو جدائیاں پان والی میری ماں دی قبر ہے، اے میری سیدہ آمینہ
نہ ماں دی قبر اج دے نوجوانوں نو میرا پیغام جنہ دی ماں چھٹ گئی ہے رمضان دے پورا مہینہ گزر گیا کنہ کو فیصلہ بعد قبرستانہ دے اندر جا کے ماں دی قبر تے روئے نے ماں دی قبر تے جا کے دعاواں کیتیاں نے انہاں نوجوانوں نو میرا پیغام ہے تیرا تے میرا نبی ہوئے جرا ماں دی قبر تے کھلوں کے روندا ہے تو تے میں او دا کلمہ پڑھ کے انہیں سخت دل ہو گیا یار او ویلا یاد کر جدو تو چھوٹا جا بچہ سین تیری ماں تینو نواندی سی تیری ماں تینو نوے کپڑے پہنان دی سی تیری ماں جدو ایندہ دے ہارا یا جاوے تیری ماں نوے سوٹ لے کے عید والے دن تینو پہنان دی سی کسے شادی دا موقع آ جاوے تینو نال لے کے جان دی سی جدو ہوا ماں چل دیاں سان تیری ماں اپنے تینو سینے نال لا لیندی سی جدو بارشیں آ جاندی سی ماں اپنے دوپٹے دی تیرے اتے چھا کر دیندی سی کہ میرے پتر دا کتے جسم گلا نہ ہو جاوے میرے پتر دا سوٹ کتے گلا نہ ہو جاوے اج جدو بارش دے دن ہوندے نے تیری ماں دی قبر تے پانی برس دائیں تیری ماں دی قبر بیٹھ جاندی ہے تو کدی خیال ہی نہیں کیتا فیصلہ آباد قبرستان اندر جا کے ماں دی قبر تے جا کے دو دابر مٹی ڈالاواں نلے ماں دی قبر تے دعا کراواں رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ جدو میں چھوٹا سا میری ماں منو پیار کر دی سی اج ماں میری تیر کو لا گئی ہے میری ماں تے اس طرح رحم فرما کتنے نوجوان نے جڑے ماں دی قبر تے جا کے باپ دی قبر تے جا کے دعا کر دینے جے ماں دی قدر پوچھنی ہے میرے نبی دے کولوں پوچھ جے بڑھے باپ دی قدر پوچھنی ہے میرے نبی دے کولوں پوچھ آتے نو سناما کون اندے والی صلی اللہ علیہ وسلم ایک دن نا کعبے دے کولوں میرے نبی ایک دن پہاڑی تے گئے ابو جہل بے ایمان انہوں شرارت سوجی انہیں پتھر اٹھا کے نا میرے نبی دے متھے تے سر تے مارے میرے نبی دا سر پھوڑ دیتا ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے سرکار دا خون پیا نکل دے میرے نبی روندے روندے کعبے دے اندر آگے سارا دن کعبے دے نال ٹینک لگا کے میرے نبی رو رہے نے ادھروں شام دا ویلا آ گیا امیر حمزہ شکار کر کے گھر واپس آ گئے امیر حمزہ دی لونڈی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ کہن لگے رونی کیوں ہے کہن لگے اج کعبے کو گزری سا محمد کعبے دندر کلا بے کے رو رہا سی چاچے دا خون کھولیا چاچا کہن لگا کی ہویا ہے لونڈی کہن لگی امیر حمزہ ابو جہل نے محمد نو پتھر مارے ہیں محمد کعبے اندر بے کے رو رہا ہے چاچے دا خون کھولیا کمان پکڑ کے آن کے ابو جہل دے سر دے اندر کمان ماری ابو جہل دا سر پھار کے کعبے دے اندر آگے آن کے اپنے بتیجے نو سینے نہ لا لیا آن کے اپنے محمد نو سینے نہ لگا لیا کہن لگے محمد رونا میں تیرا چاچا ہاں میں تیرا بدلہ لے آیا ہاں میرے نبی نے اپنے چاچو دے کولوں بازو چھوڑا لے میرے نبی نے فرمایا
چاچا میرا کوئی چاچا نہیں، میرا کوئی بابا نہیں، اج کدی میری ماں زندہ ہوں دی میں نکراں چ کلے بہ کے نہ روندا، چاچا اج کدی میرا باپ زندہ ہوندا، چاچا مینوں یتیم سمجھ کے کوئی انج نہ ماردا، چاچا کہن لگا بھتیجیا میں تے تیرے بدلے لے آیا ہاں، میرے نبی نے فرمایا چاچا میں تے بدلہ لین نہیں آیا، میں تے رحمت للعالمین بن کے آیا ہاں۔ اج کتنے نوجوان نے جدوں تہانوں کوئی گالی دیندا ہے تسی کہندے ہو میں اینوں دے گھر تک چھوڑ کے آواں گا، تہانوں کوئی پتھر مار دے تسی کہندے ہو ایدا میں جواب اٹ دے نال دیواں گا، اٹ دا جواب میں پتھر دے نال دیواں گا۔ ویرا نانا نوجوانا نانا اے تے تیرے میرے نبی دی سیرت نہیں، ابو جہل نے میرے نبی نو پتھر مارے آئے، میرے نبی نے غصہ نہیں کیتا، میرے نبی نے فرمایا چاچا میں تے بدلے لین نہیں آیا، میرے نبی دے چاچا کہن لگے بھتیجا میں تیرے واسطے کی کر سکنا وا، میرے نبی نے فرمایا چاچا جو تو محمد نو راضی کرنا چاہنا ہے میرے کلمہ پڑھ لے میں تیرے تے راضی ہاں، میرا کلمہ پڑھ لے میں تیرے تے راضی ہاں۔ میرے نبی نے فرمایا چاچا میں تے بدلے لین نہیں آیا، کون ہے دیوالی کلے بے کے رو رہے جب باپ دی ماں دی قدر پوچھیں گے میرے نبی دے کولوں یا اس یتیم فیصل آباد دا جرا یتیم ہے او دے کولوں پوچھو کہ جدو عید دا دن ہوندا نا عید دی نماز پڑھ کے جا کے گھراں دے اندر کمرے دے اندر کنڈی لگا کے کلے بیٹھ کے روندے اج ماں نظر نہیں آ رہی باپ نظر نہیں آ رہا، اج کتنے نوجوان نے باپ کسے کم تو منع کرے نا باپ نو اتنا غصے ہو کے بول دینے اگلے دن باپ نے کدی اس پتر دے کولوں پوچھے ہی نہیں۔ سارے گجرہ والے دا واقعہ ہے، گجرہ والے دے اندر ایک سوسائٹی پیپلز کلونی، اوتھے ایک نوجوان اس نوجوان نے نا اپنے یاراں دوستاں نو اکٹھا فرمایا، اکٹھا فرما کے نا بیٹھک دے اندر بیٹھ کے نا سگریٹ نوشی کیتی، او دا باپ گھر آیا انہیں آن کے بیٹھک دا دروازہ کھولیا، بیٹھک دا دروازہ کھول کے نا اس نوجوان نو کیا بیٹا گھر دے اندر تیری نوجوان بہنہ موجود نے، اگر تو یاراں دوستاں دے نال سگریٹ نوشی کرنی سی کسی پارک دے اندر جا کے بیٹھ کے سگریٹ نوشی کر لیندا، گھر دے اندر تیری بہنہ جوان نے گھر دے اندر یاراں دوستاں نو لے کے نہیں سی آنا چاہیے، لو جو اس نوجوان نو غصہ نہ چڑھ گیا، اس نوجوان نے اپنے باپ سگے باپ نو قتل کر دیتا، تے بعد دروں پولیس والے نے پکڑیا نا جدو پکڑ کے نا دکھو سوال کیتا تو اپنے باپ نو قتل کیتا تے کیتا کیوں؟ اس نوجوان نے کیا میرے باپ نے میرے یاراں دوستاں دے سامنے میری بے عزتی کیتی۔ باپ اگر بیٹے دی تربیت کرے بیٹے نو تربیت لگ دی نہیں، بیٹے نو اس طرح لگتا باپ میری بے عزتی کرتا پہ۔ ساڑھے گجرہ والے دینا بہت مشہور ہے کیمپ یعنی اقبال گجر، اقبال گجر وکالت بھی کر دے رہے ہیں۔ ایک دن جدوں انہوں نے بیٹھے نا وکیل کول آن کے بیٹھے کسی کیس دے متعلق انہوں دے کولوں گفتگو کر دے پے نے، انہوں دے اقبال گجر ایم پی اے اس ٹائم ہے نہیں ہلے بھی، او جدوں وکیل بیٹھے لینا انہوں دا باپ دا ذہنی توازن تھوڑا ٹھیک نہیں سی، وہ باپ اٹھیا کمرے دندروں باہر آن کے نا جوتا اتار کے نا اپنے پتر دے سر دندر مارے جوتے، ایم پی اے وکالت کی تھی بریسٹر ہے، ایک دن کیتا دو دن کیتا تین دن کیتا۔ اقبال گجر نے غصہ نہیں کیتا کہ میرے کو اتنے بڑے بڑے جج وکیل آن کے بیٹھے نے، اقبال گجر نے نا ایک دن کمرے دے اندر جا کے باپ دے کولوں پوچھیا کہ با ویکھو نا تسی کتنی میرے دے نال
مطلب بےزتی میرے تسی کر دے ہو کہ باہر آن کے میرے کو جج بیٹھے ہوندے نے، وکیل بیٹھے ہوندے نے، تسی آن کے انہاں دے سامنے میرے سر دے اندر جوتے مار دے ہو۔ اگر تسی مارنے نے باپ، میں کمرے دے اندر تو ہاڑے کول ہون بیٹھا میں، جتنے مارنے نے مار لو، تسی میرے باپ ہو۔ تے اقبال گجر صاحب انہاں دے باپ نے جواب والا کی دیتا کہ پتر اگر میں لوگاں دے سامنے آن کے تیرے سر دے اندر جوتیاں مارنا میں تیرا باپ نہیں، خاموش ہو گئے۔ باپ نے کی کیا؟ میں تیرا باپ نہیں، خاموش ہو گئے۔ تے آج اللہ نے عزت عطا کی تھی، مقام عطا کیتا ہے۔ اگر باپ دی عزت کرو گے، باپ دی جرکاں سو گے، باپ دی جرکاں سہ جاؤ گے، برداشت کر جاؤ گے، اللہ کل نو تانوں مقام عطا کرے گا۔ یقین کریا جے جدو باپ چلا جاندہ نا، ماں چلی جاندی ہے نا، پھر قدر ادو پتہ لگ دی۔ کی فائدہ جدو ماں اور باپ دنیا تو چلے جامن، اس ٹائم دا پشتانا کوئی پشتانا نہیں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نا عید دی نماز پر ہامن واسے باہر آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے، آپ نے دیکھیا ہے نکر تے بیٹھ کے نا ایک چھوٹا جا بچہ رو رہے ہیں۔ میرے نبی نے دوسرے پاسے دھیان کیتا، بچے کھیل دے پے نے، میرے نبی نے بچے نو پکڑیا اور سینے نال لگایا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اس بچے نو پکڑ لیا، میرے نبی نے بچے نو سینے نال لایا۔ میرے نبی نے فرمایا بچے عید دے حرائم تو سائر تے بے کے رو رہے آئیں، کس وجہ تو رو رہے آئیں؟ جہاں بیٹا گھر جا کے نویں سوٹ پہن کے باہر آ جام، تیرے چھوٹے چھوٹے بچے دوست نے انہاں دے نال عید دا موقع کھیل لیں۔ بچہ نہیں رویا، بچے دی یتیمی رو پئی، بچے نے گھٹ کے میرے نبی نو سینے نال جپھا مار لیا۔ بچہ کہنے لگا سونے میرا باپ بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا بچیاں تیرا باپ کتھے وے؟ بچہ کہنے لگا سونیا میرا باپ دنیا تو ٹر گیا وے، اج میرا باپ زندہ ہوندا میں بھی نویں جورے پہنا دا، میں بھی عیدی لے کے بچیاں دے نال سیر کردا کھیل دا، پر میرا باپ کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا تیری ماں کتھے وے؟ بچہ کہنے لگا سونیا میری ماں کوئی نہیں۔ میرے نبی نے بچے نو سینے نہ لگا لیا، میرے نبی نے بچے دا متھا چم کے رخسار چمے، میرے نبی بچے نو لے کے حجرہ عائشہ دے اندر جا رہے نے، میرے نبی عیدی نماز پر ہامن واسے جا رہے نے، پر میرے نبی عیدی نماز پر ہامن واسے نہیں گئے۔ میرے نبی بچے نو لے کے حجرہ عائشہ دے اندر تشریف لے کے آگئے، میرے نبی نے آن کے فرمایا عائشہ میں عیدی نماز پر ہامن واسے جا رہا سا، اے نکر دے اندر بیٹھ کے یتیم بچہ رو رہا سی۔ میرے نبی نے فرمایا عائشہ اے دا باپ بھی کوئی نہیں، اے دی ماں بھی کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا عائشہ اس بچے نو نویں جورے پہنا دے، اس بچے نو نویں جوتی پہنا دے۔ میرے نبی نے فرمایا بچیاں رونا نہیں، اج تو بعد میں تیرا باپ عائشہ تیری ماں ہے۔ میرے نبی نے یتیمہ نو سینے نہ لایا ہے، اج کتنا کوسی یتیمہ نو سینے نہ لانے، میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا جدو عید دے ہرایا جاوے اپنے بچیاں واسطے سوٹ لیندے، کدی ایک سوٹ دا جورا یتیم واسطے لیا کرو، کسے یتیم نو جوتی دا جورا پہنا دیا کرو۔ میں رب کعبہ دی قسم چوکے کہنا اس عمل دی وجہ تو اللہ تہاڈے گناہاں نو معاف فرما کے ہو سکتا میں اللہ تہاڈی نیکی قبول کر لوے، نیکی قبول کر کے اللہ نجات دا ذریعہ بنا دے۔
نلے بچہ روئی جا رہا وے تے میاں صاحب فرماندے نے اے شالا مرنا باپ کسے دے تے نہ ہون یتیم نمانے یتیم آتائی دنیا اندر کون سینے لاوے اج تو بعد یتیمہ نال پیار کرو گے نا انشاءاللہ سارے دو سباب ہاتھ چک کے وعدہ کرو ضرور نہیں کہ سارے کو 5000 کو لاکھ روپیہ ہوئے پھر یتیمہ دے نال تعاون کریں گے روزانہ بنیاد 100 200 اپنے بچیاں نو 100 روپیہ خرچہ دین دے ہو نا عام آج کل بچے دا 100 150 200 خرچہ یتیمہ دے نال پیار کرو سارے دو سباب مول پہ جائے گا اس جلسے دا ہاتھ کھڑے کر کے وعدہ کرو کہ حافظ صاحب اللہ نے سانو جتنی توفیق عطا کی تینا اسی یتیمہ دے نال تعاون کریں گے عید موقع تے بھی کرو گے نا انشاءاللہ اللہ دے کلو دعا ہے اللہ رب العالمین توڑے سارے اندر رزق جان مال دندر عمر دندر برکت دندر نزول فرمائے بھئی اشارہ کر دے بنا ٹائم ہو گیا اللہ دے کلو دعا ہے حافظ صاحب نے جلا قرآن سنایا ماشاءاللہ مزہ آ گیا دعا فرماؤ اللہ تعالیٰ جس حافظ ابو ہریرہ نام حافظ ابو ہریرہ دے اللہ تعالیٰ آواز دندر علم دندر جوانی دندر برکت دندر نزول فرمائے اللہ تعالیٰ جنہ دو سباب نے آج دا پروگرام سجایا اللہ تعالیٰ انہاں سارے اندی واسطے نجات دا ذریعہ بنائے اللہ پروگرام نو قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللہ جتنے بیمار نے سب نو شفا کامل عاجلہ نصیب فرما اللہ جتنے مسلمان مومن مرد عورتاں بزرگ نوجوان اللہ ہاسپٹلاں دے اندر یا گھراں دے اندر بیمار نے اپنی رحمت نال شفا عطا فرما عرشاں والے مالکا جنہ دے والدین بیمار نے اپنی رحمت نال شفا عطا فرما اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ انہاں نو کروٹ کروٹ جنت دے داخل نصیب فرما عرشاں والے مالکا جنہ دے ہمسائے رشتہ دار عزیز و اقارب اس دنیا تو چلے گئے نے اللہ انہاں ساریاں دی مغفرت فرما کے جنت دے داخل نصیب فرما اللہ اس مسجد جتنے نمازی تیرے کولوں آ چکے نے اللہ انہاں ساریاں دے گناہ نو معاف فرما کے انہاں دی قبر نو نور دے نال منور فرما عرشاں والے مالک اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جرے تیرے نیک بندے بندیاں اس گھر دے نال تعاون فرما دینے اللہ تو انہاں دے مال جان رزق دندر اولاد دندر برکتاں دا نزول فرما عرشاں والے مالکان جرے حافظ صاحب نے تراویاں پڑھائیاں نے اور جنہ مقتدیاں نے نمازاں تراویاں سنیاں نے اللہ حافظ صاحب دیاں تراویاں پڑھانا انہاں دیاں تراویاں سننا اللہ اپنے بارگاہ دے اندر
مقبول و منظور فرما۔ عرشاں والے مالکان جنہیں میریاں بہناں بے اولاد نے اللہ صاحب اولاد بنا۔ عرشاں والے مالکان جنہیں میرے ویر پترانو ترس دے پینے اللہ بیٹے جیسی نعمت نال مالا مال فرما۔ عرشاں والے مالکان جنہوں بیٹیاں دی ضرورت نیک سالے شرم و حیا والیاں بیٹیاں نصیب فرما۔ عرشاں والے مالکان جنہوں بیٹیاں تا کتیاں نہیں انہاں دیاں عزتاں دیاں حفاظتاں فرما۔ عرشاں والے مالکان جنہاں دوست احباب نے جو ضیافت دا انتظام کتاب اللہ انہاں دے مال جان دندر برکتاں دا نزول فرما۔ عرشاں والے مالکان میرے بھائی ساسا اللہ انہاں دیاں نیک دلی خواہشات اپنے بارگاہ دے اندر مقبول و منظور فرما۔ اللہ اس کا نورین دی دنیا تک آباد فرما۔ اللہ سی اپنے گناہ دا اعتراف کرنے عرشاں والے مالکان اسی صغیرہ گناہ بھی کیتے نے کبیرہ گناہ بھی کیتے نے اللہ اج آخری تاکرات رمضان دا مہینہ جدائیاں پان والا وے اللہ ساڑی زندگی دے اندر پھر پتہ نہیں رمضان دا مہینہ ہونا کہ نہیں ہونا۔ عرشاں والے مالکا ساڑے سارے دے صغیرہ کبیرہ گناہ نو معاف فرما۔ اللہ گناہ نو معاف فرما کہ نیکیاں دے اندر تبدیل فرما۔ اللہ جتنی دیر زندہ رکھی ایمان تے زندہ رکھی خاتمہ بالایمان فرما۔ اللہ سانو سارے نو قبر دی سختیاں دے کلوں محفوظ فرما۔ اللہ حشر دی سختیاں دے کلوں محفوظ فرما۔ اللہ کل قیامت دا دے ہرایا جاوے اپنے نبی دے ہتھوں جامے کو سر پیندہ نصیب فرما۔ عرشاں والے مالکان سانو سارے نو یتیمہ دے نال پیار کرن دی توفیق عطا فرما۔ اللہ یتیمہ دا خیال رکھن دی توفیق عطا فرما۔ اللہ رمضان المبارک دے پاک مہینے دندر ساڑا قیام سیام تام رکوع سجود اپنی بارگاہ دندر مقبول و منظور فرما۔ اللہ اس مسجد دندر جتنے اعتکافی بیٹھے نے اللہ انہاں دا اعتکاف بیٹھنا اپنی بارگاہ دندر مقبول و منظور فرما۔ اللہ سانو سارے نو بیت اللہ دا حج نصیب فرما۔ اللہ نبی پاک دے روزے دیاں زیارت نصیب فرما۔ اللہ ساڑے سانیاں دیاں نیک دلی خواہشات مرادات تمنا اپنے بارگاہ دندر مقبول و منظور فرما۔ اللہ جو کچھ منگیا سب کچھ عطا فرما، جو نہیں منگ سکے بن منگیا عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔